اج پہلی باری سنیا تیر لگیا خون اٹھیا نہ انہیں ہائے کیتی نہ وائے کیتی نہ مر گیا ہوئے میں کی بنے گا. وہ کہندا فزت برب الکعبۃ خدا دی قسم ہے میں تے بازی جت گیا. حضور مینوں دسو مرن تو بعد بندہ بازی ہرنا یا جتنا؟ توجہ شیر پاکستان تو مراد ہے ملک ممتاز حسین قادری. جی ہاں میں شیر میں تے گدڑ بھی نہیں بنتا وہ مقابلے. شیر او وے جنہیں 2 باری سزائے موت سنی, 2 باری سزائے موت سنی. بعد سپرنٹینڈنٹ جیل نے دسیا غازی صاحب دے والد صاحب نو تے براواں نو کہندے انہوں نے 2 باری جدو سزائے موت سنائی تے غازی صاحب انہوں فرمان لگے کہ مینوں انگلش آندی کوئی نہیں یارا تے تو پھر دوبارہ اردو دس تو کی کیا. او جڑا پرویز علی شاہ نام نہاد جج انہیں کیا میں تینوں 2 باری سزائے موت سنائی. غازی ممتاز نچ پیا. انہیں کیا جلیا یہ بھی دسی جا شام تک پھانسی لگ جانی. جرت و بہادری, جرت و بہادری, غازی تیری جرت کو. اقبال کہنا صدق خلیل بھی عشق اور صبر حسین بھی عشق اور مارکہ وجود میں بدر و حنین بھی عشق. یہ تو میں تشریح نہیں کرتا, گل دوسری پاسی چلی جانی. عقل و دل و نگاہ کا اقبال کہنا 3 چیزاں جڑیاں انسان نو برباد کر دیاں, ایک فکر تے سوچ, ایک دل تے ایک نگاہ. انہاں نال ہی انسان برباد ہوندا. عقل و دل و نگاہ کا مرشد اولی عشق, عشق نہ ہو تو شرو دین بت قدائے تصورات. اقبال کہنا 3 چیزاں نو حضور دی محبت سدھیاں رکھ سکتی. بلکہ اقبال جا ڈنگا بندہ, اقبال رب دے بارے بھی شکوہ کر بیٹھے لیکن سدھا کیویں ہویا؟ اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, مدت سے آرزو تھی کہ سیدھا کرے کوئی. اقبال کہندا میں پوری دنیا حضور پھریا مینوں سیدھیاں کوئی نہیں کر سکیا. آپ دی محبت اقبال نو بھی سیدھیاں کر گئی. محبت رسول ایک چیز ایسی. اقبال کہندا دل سے عشق کیوں توانا می شود, خاک ہمدوش سریا می شود. اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے دے سینے وچ محبت رسول ہوئے. میں چلدیاں گل نال اور بھی سنا جاواں. ملک شام میں گیا, ملک شام ہمس جتھے آج کل بہت زیادہ گڑبڑ ہے, یہود و نصارہ اتنے کھیل رہے. حضرت خالد بن ولید دی مسجد بھی ادھی شہید ہو گئی, آپ دے مزار نو بھی نقصان ہویا. میں حاضری دیتی حضرت خالد بن ولید دے مزار ہوتے ہمس بڑی وڈی مسجد بنی جڑا سلطان سلیم بنائی جے دیوار. اقبال کہندا شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود, فقر جنید و با یزید تیرا جمال بے نقاب. آپ دی قبر انور تے لکھیا کی سی خالد بن ولید دی قبر تے, او سنو تے اپنے اندر دلیری پیدا کرو. میں او تانوں سنا کے گل اگے چل رہا. خالد بن ولید دی قبر تے لکھیا کی سی قول خالد بن الولید حين حضرت الوفات. اے گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جان لگے. کی کیا لقیت و قضا و قضا زحفن, فرمایا میں بڑیاں جنگاں وچ حاضر ہویا. فما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف اور رمیۃ بسہم اور طعنۃ برمح. فرمایا اسلام دی خاطر میرا جسم چھلنی ہو گیا, ایک بالشت بھی جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگے ہو. داسا مسلمانہ تو تے میں گھر بہ کے ٹنگا کمی جا رہی ہون تے صحابہ دا جسم اتنا بھی نہ بچے, تو تے میں اسلام دی خاطر کدی چنڈ بھی نہ کھائی ہوئے تے گلاں کریے عشق رسول دیاں. میں بڑا بڑا عاشق رسول ہاں. میں کہا غازی ممتاز دا کدے نام لئی؟ کہندا نہیں وہ سیاسی مسئلہ ہے. میں کہا یہی تو یہود و نصارہ دی گل ہے کہ حضور دی عزت دا مسئلہ بھی انہاں سیاسی بڑھا دیتا ہے تے تو اس سازش دا شکار ہو گیا. غازی ممتاز حسین قادری مفتی حنیف نو کہن لگے مفتی صاحب ساری دنیا ایک طرف کھڑی ہو جائے تے مینوں کہے غازی تو غلط کام کیتا ہے تے میں ساری دنیا نو جھٹلا دیاں گا. تے مفتی صاحب کہن لگے کیوں جی؟ غازی ممتاز کہن لگے جی میں غلط کام کیتا ہوندا تے جاگدے حضور مینوں زیارت تے نہیں سی نے کرانی جناب. گل کہنا جی میں غلط کام کیتا ہوندا تے ستیا نہیں جاگدے حضور مینوں زیارت کرا دیتی. گل مک گئی. ایویں غازی ممتاز تھوڑا اچھل رہا اندر بہ کے. یہ محبت رسول ہے جڑی انسان نو دلیر کر دیندی. ورنہ یار 10 دسمبر پتر پیدا ہوئے, 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دے, انہاں ظالماں دی حکومت بھی ہوئے, پیچھے یہود و نصارہ بھی کھڑے ہون, پتہ بھی غازی نو ہوئے دا انجام کی ہونا ہے.
تو پھر 27 گولیاں مار کے بندوق رکھ دے وے نسے بھی نہیں. تے ساریاں ایجنسیاں تحقیق کرن یہود و نصارہ کو دے حوالے بھی انہاں امریکی غلاماں نے کیتا, پاکستانی حکمراناں نے یہود و نصارہ دے حوالے بھی. ممتاز قادری کہندا خود میں بیچارے نے دسیا مینوں امریکی ایجنسیاں دے حوالے بھی انہاں کیتا. میں کہا پترو اسی تواڈے کولوں سود نال غازی دا قرض واپس لینا ہے, ہاں سود لے کے لینا ہے, تسی جو کچھ غازی نال ظلم کر رہے ہو. پترو امریکی 16 مسلمان مار دے وے فوجی اتھے, اوباما بھی بول پوے یہ ایکسیڈنٹ ہویا, یہ دماغ نہیں سی ٹھیک, اندر وڑ کے عورتوں بھی مار دے وے, افغانی بچے بھی مار دے وے, جوان بھی مار دے وے, 9 لاشاں بھی جلا دے وے. اوباما بھی بول پوے کہ نہیں جی یہ دماغ نہیں سی ٹھیک, 16 بندے مارے تے دماغ نہیں ٹھیک. حضور دا گستاخ سامنے آ جائے تے غازی دا دماغ ٹھیک رہ سکتا جی؟ غازی نو پاگل تو کسی نہیں کیا, اس واسطے کہ سانو ٹکرے یہود و نصاران. اور پرویز علی شاہ اور کنجر جج اور بغیرت اس اے قانون پڑھیا ہوندا, میں قانون سنا دیواں مت پھر تسی کہو گل وچ نہ رہ جائے. اس دلے نے اے پڑھیا ہوندا رسول اللہ دا قانون. اے ایک زنانی ہے جدا نام اسماء بنت مروان لکھیا ہویا, اے حضور دے زمانے 3 جرم کر دی حضور دی ظاہری حیات وچ. توزن نبی ایک حضور نو بکواس کرنی, وطیب الاسلام دوسرا اسلام دے عیب کٹ دی, تیسرا وتحرض علی النبی لوگاں نو بھی کہندی حضور دے خلاف گلاں کرو. اے 3 جرم کر دی حضور دے زمانے چ. نابینا صحابی حضرت عمیر بن عدی, اکھاں کوئی نہیں, حین بلغوا قولھا وتحریدھا, جدو آپ نو پتہ چلیا اے زنانی اے جرم کر دی. سنو ذرا, صحابی رسول منت کی مندن, تسی تے میں منت مننے فلانا کام ہویا داتا صاحب دے دیاں گے, فلانا کام ہویا غریب نو اتنے پیسے دے دیاں گے, صدقہ بکرے دا دے دیاں گے. اے صحابی رسول منت منن لگے. تسی ذرا صرف سنن دا حوصلہ رکھنا ہے, ٹنگا تسی نہیں کمانیاں. منت منن والے حضور دے صحابیاں تے زمانہ رسول اللہ دی ظاہری حیات دا, زمانہ تو سارا ہی حضور دا, ظاہری حیات دی میں گل کر رہا. عدالت تو بغیر قتل کرن لگے زنانی نو, حوصلہ رکھنا ہے ذرا سنن دا. آپ نے نظر کی مننی, اللہم ان لک علی نظرا لئن رددت رسول اللہ الی المدینہ لاقتلنھا ورسول اللہ یومئذ ببدر. منت منی, یا اللہ تیرے حبیب بدر وچ گئے ہوئے جدو واپس آن گے تے میں منت مننا نظر مننا تیری بارگاہ وچ میں زنانی نو بغیر عدالت تو قتل کر دیاں. اے میں زنانی نو قتل کر دیاں. جیڑا بندہ کمزور دل نہ ہوئے گل نہ سنے. اخبار جدو پاکستان دا کرکٹ فائنل میچ ہوندا نا, اخبار چاہندا بھی کمزور دل والے میچ نہ دیکھیں. کیوں بھائی پاکستان ہاریا تے کدھر دا دل بھی ہار گیا تے پھر تے میں ایتھے گل کرنا, میں آکھیا جڑیاں قوماں کرکٹ نو دل دے بیٹھی ہون انہاں نو کی پتہ ہے حضور رب نے دل بنایا کس واسطے سی. دل محبوب حجازی بستہم, اقبال کہندا ہے زی جہت بیک دگر پہ وستہم. اقبال کہندا ہے دل تے رب نے بنایا حضور دی محبت واسطے سی. جڑے کرکٹ دے کھڑاریاں دل دے بیٹھے ہون انہاں نو کی پتہ ہے غازی ممتاز کیڑی شے دا نام ہے. اے عمیر بن عدی توجہ ذرا سینے تے ہاتھ رکھ کے سننا بس تسی کرنا, میں بھی کچھ نہیں تے تسی بھی کچھ نہیں, ذرا حوصلہ تے رکھو سنن دا. جدو رسول اللہ بدر جو واپس آئے, جا عمیر بن عدی فی جوف اللیل, ادھی راتی نابینا صحابی اٹھے, ادھی راتی نال بندہ کوئی نہیں ہے نابینا. اے تے مولانا رمضان صاحب دسن گے, اے دسن گے تانوں جمعہ جتھے جتھے علماء بیٹھے نے جمعہ پڑھان گے نا, جمعے والے دن میں ایک گل انہاں دے قرض چھڈی جا رہا, مینوں پتہ ہے بھئی کنے انہاں نوں دسیا, بندہ نال کوئی نہیں. آپ نابینا ادھی راتی اٹھے سوٹی لے کے, کس نے دسیا او زنانی دا گھر ادھر ہے, بندہ تے ہے کوئی نہیں نا. اے مولانا دسن گے تانوں جمعے والے دن, جے نہیں تو مینوں فون کر لینا میں دس دیاں گا تانوں. ایک قرض تانوں ایک تجسس دس کے رہا, نابینا بندہ ہوے ادھی راتی اٹھے تو اس نو کون ہاتھ پکڑ کے لے گیا کہ جناب وہ دا گھر فلانی گلی جی. تے آپ جدو اس دے گھر داخل ہوئے تے کلی نہیں سی, وحولا نفر من ولدہا نیامن, او دے ارد گرد دا سارا خاندان او دے بچے ستے ہوئے سن. فجسا بیدہ, آپ نے ایک نے دسیا او دی چرپائی فلانی, یہ بھی سوال ہے. او دی چرپائی تے پہنچے, فجسا بیدہ, آپ نے او دی چرپائی نو انج ہاتھ لایا, فوجد الصبیہ, ہاتھ لایا تے دیکھیا تے ایک چھوٹا جہا بچہ دے نال ستیا. آپ نے یہ نہیں کیتا بھائی ایک گستاخ دا پتر ہے تے اینوں بھی مار دیو, کیڑی حرج ہے. بے ادب ماں با ادب اولاد جن سکتی نہیں, مادن زر مادن فولاد ہو سکتی نہیں. گندیاں ماواں کدی چنگے پتر نہیں جم سکدیاں.
اقبال کہندا مرادات ای خرد پرور جنونے نگاہ مادر پاک اندرونے. اقبال کہندا میرے اندر جڑا دم خم ویکھدا نا اے مینوں اپنی ماں دی گود وچ لبیا. اقبال کہندا مینوں سکول وچ کچھ نہیں لبیا, اے میری ماں دی گود وچ محبت رسول مینوں ملی. تے آپ نے کہا ادا قصور کوئی نہیں, بھاویں اے بچہ ہے لیکن گستاخ دا پتر ہے, ادا قصور کوئی نہیں. فنحاہ عنہا, آپ نے وہ چھوٹا جہا بچہ چکیا تے علیحدہ کر دیتا. جڑے غازی ممتاز دے بارے فیصلہ سال ہویا نہیں کر سکے, انہوں نے یہ گل کتوں سمجھ آنی. حتی ثم وضع سیفہ علی صدرہا حتی انفذہ من زارہا. حضرت نابینا صحابی نے تلوار رکھی اس زنانی دے سینے تے, اتو لایا زور, وہ تلوار کنڈ والوں پار نکل گئی. زنانی ہو گئی ٹھنڈی ٹھار, مر گئی. میں صدقے جاواں صحابی رسول تے. اے تے اسی کہہ نہیں سکتے بھئی مدینے ہو نس جاندے, اے تے میں لفظ کہہ سکتا کا شکر ہے آپ غائب نہیں ہوئے, مدینہ چھوڑ کے غائب نہیں ہوئے. جی حضرت عمیر بن عدی غائب ہو جاندے تے غازی ممتاز نے بھی نس جانا سی کوسار مارکیٹ والوں. غازی ممتاز 27 گولیاں ماریاں تے بندوق رکھ دیتی. انہوں نے کہا فقیر نے اپنا کام کر دیا, اب تم اپنا کام کرو. جا توجہ جی, توجہ جی. آپ نے پھر ثم خرج حتی صلی صبح مع النبی بالمدینہ تے. میں او نعت خان تے ہے نہیں تانوں ٹپ کے انجن کراں ماشاءاللہ سرکار آ گئے, سرکار آ او بھائی سرکار آ گئے تے اگلی گل بھی کرنا ہے, بھی دسیا کر لو گے. نچ ٹپ کے جناب ہاں جی گلیاں محلے سج گئے. میں آکھا لگیاں نے موجاں تے لائی رکھی سونے. میں کہ تیریاں کیڑیاں موجاں لگیاں جنہ دی دھی 86 سال قید سن کے امریکہ دی قید وچ بیٹھی ہوئے ڈاکٹر عافیہ صدیقی, اس قوم دیاں مطلب موجاں لگیاں یا منہ گٹر وچ پان دے قابل, جنہ دے قرآن 400 دے نسخے جلا دیتے جان, وہ قوم ہسن دے قابل ہے یا رون دے قابل؟ اودیاں موجاں لگیاں. رسول اللہ دے خاکے بنا کے ڈنمارک والے فٹ پاتا تے رکھ کے $2 دے ویچن, ساڑیاں موجاں لگیاں یا او غرناطہ. ابو عبداللہ ایک شام نو چابیاں دے کے عیسائیاں نو روانہ ہویا تے لوگا سمجھے سی صبح ہو جائے گی کل مسلمانہ دی. 5 صدیاں گزر گئیاں, غرناطہ دوبارہ مسلمان داخل نہیں ہوئے. ایتھے 1857 انگریز آیا, ساڑھے بزرگ پھانسیاں چڑھے, 300 علماء نو ایک دن انگریزاں پھانسی دیتی. اے ہر بندہ اٹھ کے اے نہیں مولوی ایویں لگے رہندے. میں کہا تو مولویوں دی تاریخ ہی نہیں پڑھی. 1857 انگریز آیا, 300 علماء نو ایک دن پھانسی لائی انہیں, درختنا ٹانگ ٹانگ کے علماء دے گلے پھانسیاں لاندا رہا. کالے پانی ساڑھے بزرگاں نو بھیج دیتا ہوتے, ہڈیاں گل گئیاں. مولانا احمد اللہ شاہ مدراسی دے سر دی 50,000 قیمت انگریز نے مقرر کیتی. مولانا سید کفایت علی کافی نو 2 دنوں تو بعد پھانسی تے ٹنگ دیتا. ایڈے ایڈے ظلم کیتے انگریزاں نے. ساڑھے بزرگاں نے داڑیاں نہیں بنائیاں, نہ برے صغیر چو نسے. جے ساڑھے بزرگ اس ویلے نس جاندے نہ برے صغیر چو پھانسیاں نہ جھول دے تے اج محفلاں نہ لگدیاں ایتھے. جوں غرناطہ وچ کوئی نہیں محفل ہو رہی, ساریاں مسجداں انہاں گرجاں چ تبدیل کر دتیاں. ایک مسجد قرطبہ 3 صفحہ انہاں رکھیاں, باقی وہ بھی گرجا بنا چھوڑیا انہوں نے. 36,000 ستون مسجد قرطبہ دے, 36,000 ستون صرف مسجد دے. باقی تسی اندازہ لا سکتے ہو کتنی وڈی مسجد ہونی ہو. جدا ممبر بنانے 7 سال لگے 4 مستریاں نو, وہ ممبر کیوں جے بنے ہونا؟ روزانہ کلو دے حساب نال اود جلائی جاندی سی. اج اس مسجد قرطبہ چ اذان دین والا کوئی نہیں. تسی ستے ستے سمجھدے ہو دین بچ جانا ہے, ستے ستے رسول اللہ دی ناموس تے جناب کم ہو جانا ہے. ایک جس قوم تے شام آ جائے نا, وہ سویر ہونے چ کئی صدیاں لگ جاندیاں. آج اٹھو اور حضور کے دین کا دامن مضبوطی سے پکڑو. جس شام ہو گئی تو صبح ہونے چ 100 سال تے ایتھے بھی لگ گیا. 1000 لکھاں مسلمان شہید ہوئے تے 100 سال ایتھے بھی لگ گیا. صبح ہوندے ہوندے انگریز دے جان جاندیاں. اج پاکستان اللہ نے نعمت دیتی تے دی قدر کرو.